دیندی لوری شیما جھولا جھولا کے دیندی لوری شیما جھولا جھولا کے یا ربی اب کی لانا محمد فرما کے ہینا جھولاون جھولے ویرے نے سجدے ہینا جھولاون جھولے ویرے نے سجدے بھیڑا نو ویر کنے پیارے نے لگ دے شیما دا پیار دساں لوری سنا کے دیندی لوری شیما جھولا جھولا کے اور تا کے کہن لگیاں نہ تواڈا نان کیوں کچھ لگدا ہے نہ داد کیوں کچھ لگدا ہے نہ اے نال کوئی خونی رشتہ ہے اینا پیار شیما تو اپنے رل کے جمے ہوئے ویر نال نہیں کر دی جتنا تو مکے دے یتیم نال کرنی ہے رو کے کہندی ہے نسلوں نہ چاچے بابے شک نہ کائی اساں تائیوں جدڑی اس دے ناویں لائی کھچدی ہے ڈوری ویرا جھولے وچ پا کے دیندی ہے لوری شیما جھولا جھولا کے آقا نے بچپن یاد کیتا آقا نے لڑکپن یاد کیتا حضور نے حال حوال پوچھیا دکھ سکھ ونڈیا بہن دے نال بہنا موئے دیا جان تے متھے تے وٹنا پایا کرو بہنا چھٹیاں گزارن آن تے اے نہ کراں کہ اپنے پالا کے تیرے دن میں حضور دے نال جا رہے اساں آقا بھی پیدل میں بھی پیدل میرے محبوب نو سواری پیش کیتی گئی تے میرے آقا سواری دے اتے سوار ہون لگے تے کسے گل تو حضور مسکرا پے تے جدو حضور مسکران دے سن تے اللہ جنت دے 8 دروازے کھول دیندا سی جدو حضور مسکران دے سن تے جنت دیاں ہوراں نغمے گاندیاں سن جدو حضور مسکران دے سن تے جنت دے فرشتے خوشیاں منا دے سن کیونکہ جس دے ہسیاں پھول کھڑ پیندے تے میں کو اٹھے جگ سارا سورج جس تو شرم کھاوے او دا حسن سے اتنا پیارا سورج جس تو شرم کھاوے او دا حسن سے اتنا پیارا ویسے میرے آقا بڑے سونے سن آقا نہ مسکران پھر بھی سونے لگ دینے آقا بیٹھے ہون تے سونے لگ دینے آقا چل دے ہون تے سونے لگ دینے آقا مسکران دے ہون تے سونے لگ دینے آقا امت دے غم وچ آنسو بہان دے ہون تے سونے لگ دینے بلکہ حضور دی سیرت سنیے صورت سنیے جیڑی گلی چ میرا نبی لگ جاوے او گلیاں سونیاں ہو جاندیاں نے جس غار وچ میرا نبی قدم رکھے او غار سونا ہو جاندا ہے نہیں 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 کیا خوبا کیا تھی کسی نے کہ ازل تو سکھ دیاں سن جیڑیاں قربت دی لذت نو قدم رکھے آئے جاں سونے او غاراں مسکرا گئیاں قدم رکھے آئے جاں سونے او غاراں مسکرا پئیاں اے کون آیا جدے آیا بہاراں مسکرا پئیاں اے کون آیا جدے آیا بہاراں مسکرا پئیاں میرے آقا دا حسن بھی سونا سیرت بھی سونی کردار بھی سونا گفتار بھی سونا میرے آقا دا تاج بھی سونا معراج بھی سونا مزاج بھی سونا محمد دا میلاد بھی سونا ہے میرے
آقا دا سینہ بھی سونا پسینہ بھی سونا میرے محبوب علیہ السلام دا جلال بھی سونا جمال بھی سونا کمال بھی سونا مکتی مکائیے میرے سونے دا کالا ملال بھی سونا ہے میرے آقا دی زندگی دا ایک ایک لمحہ اللہ نے سونا بنایا ہے تے بے عیب بنایا ہے تے لارب بنایا ہے کیا خوبہ کہتی کسی نے خوشبو بھری فضائے سونا جو آ گیا ہے خوشبو بھری فضائے سونا جو آ گیا ہے ہوٹھاں تے مرحبا سونا جو آ گیا ہے ہنجوان تے ہو کے آندے ہنجوان تے ہو کے آندے سیلاب ٹل گئے نے دختر کشید سارے عذاب ٹل گئے نے دیاں دے سر ردائے سونا سونا جو آ گیا ہے سونا جو آ گیا ہے ہر گلستان دے اندر تیرے بہار لینے ہر گلستان دے اندر تیرے بہار لینے صلی اللہ دے نغمے پھلان گنگنائنے صلی اللہ دے نغمے پھلان گنگنائنے بلبل دی صدائے سونا جو آ گیا ہے سونا جو آ گیا ہے بیمار کھل گئے نے لاچار کھل گئے نے درداں دے مارے جگتے ہر درد بھول گئے نے سب نو ملی شفائے سونا سونا جو آ گیا ہے سونا جو آ گیا ہے میرے محبوب علیہ السلام کھوڑے دے اتے بہن لگے حضرت علی فرماندے نے میں حضور دا چہرہ ویکھ رہا ساں حضور دا مکھڑا ویکھ رہا ساں اے سونا مکھڑا اے سونا مکھڑا تے کالیاں زلفاں تے لیندیاں لٹک ہولارے یار نبی دے لوگوں قسمت والے جڑے تک تک لین نظارے انگلی دا جے کرے اشارہ تے چل ٹکڑے ہو جاوے ویگ کے سونی صورت اس دی تے سورج بھی شرماوے اوے سیر کرے تے عرش تے جاوے تے پوری امت نو بخشاوے اس تو بعد قیامت تائیں اور نبی نہ آوے اس تو بعد قیامت تائیں اور نبی نہ آوے حضرت علی فرماندے نے شیر جلی فرماندے نے حق دے ولی فرماندے نے نبی دا ویر فرما رہے ہیں صحابہ دا مشیر فرما رہے ہیں بڑا ضمیر فرما رہے ہیں صاحب شمشیر فرما رہے ہیں ساڈا پیر فرما رہے ہیں جنہاں دا علی پیر ادھر اونچی سبحان اللہ آکھن باقی تھلے ویکھن ساڈا پیر فرما رہے ہیں میں آقا وال ویکھیا آقا مسکرا کے گھوڑے دے تے بیٹھ گئے او دن گزریا تے اج تک جدوں وی علی کہندا ہے میں گھوڑے تے بیٹھنا مینوں حضور دی ادا یاد آ جاندی ہے میں مسکرا کے حضور دی سنت زندہ کر لینا وا اے صحابہ سن جڑے حضور دی ایک ایک ادا تے جان دیندے سی اس لئی میرے دوستا جے نبی نو مننا ہے
جتھے نبی روکے رک جانا ہے، جتھے نبی ٹورے ٹر جانا ہے۔ مسجد نبوی دا ماحول ہے، آقا منبر تے بیٹھے نے، سامنے صحابہ بیٹھے نے، آقا خطبہ پہ دیندے نے، حضور دی زبان پاک وچوں نکلیا جڑا جتے ہے اوتھے پہ جائے۔ میں محمد صلی اللہ علیہ وسلم کوئی خاص گل کرنا چاہنا ہاں۔ ایک صحابی حضور دا دیوانہ پروانہ مستانہ برزانہ او مسیح تے آ رہے ہیں، ایک قدم پوڑی دے اتے رکھے ہے، ایک تھلے رکھے ہے، تے کنا تے آواز پہ گئی۔ یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ صدق اللہ مولانا العظیم۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ یا ربی صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم۔ جنہوں اللہ نے جتنی آواز دیتی ہے اتنی بلند آواز نال درود شریف پڑھو حضور دی ذات تے۔ انتہائی قابل صد احترام معزز محترم حضرات علماء کرام، قابل صد احترام بزرگوں، دوستوں، عزیز بھائیوں، جہاں تک میری آواز جا رہی ہے سماعت فرمان والیاں محترمہ مکرمہ باحیا با پردہ اسلامی ماؤں بہنوں، خطیب اسلام عالم با عمل حضرت مولانا محمد عاصم شاد صاحب دامت برکاتہ العالیہ دے پیار برے حکم تے، محترم جناب حافظ محمد زاہد صاحب، انہاں دی اور انہاں دے برادران دی، انہاں دے والد محترم دی پیار بری اور خلوص دعوت تے دین دی نسبت نال دوسری مرتبہ اللہ کریم نے مینوں اس جگہ تے حاضری دا موقع بخشیا ہے۔ وقت کافی گزر چکے ہے، انتہائی اختصار دے نال میں دین دیاں ایک دو گلاں عرض کراں گا، اس ارادے اور امید تے کہ تہاڈی توجہ میری طرف رہے گی، تے جنہاں دی توجہ ہے وہ ذرا سبحان اللہ اونچی کہہ چلو۔ ایک کہ تسی بچے سامنے بٹھا دیندے ہو، انہاں تقریر سننی نہیں ہوندی، انہاں شرارتاں کرنی ہوندیاں، نیانے آگے تے سیانے پیچھے۔ مہربانی کرو بھی انہاں بچیاں نوں تھوڑا تھوڑا کھلار دیو تے سیانے اگر اس پنڈ وچ کوئی سیانے ہیں تے ایتھے آ جائے۔ اگر تواڈے وچ کوئی بندہ سیانا ہے ایتھے آ جائے، اگر کوئی سیانا ہے کیونکہ تسی سارے ہی سیانے ہو ماشاءاللہ۔ بچیاں نوں گھر نہیں بھیجنا، بس تھوڑا تھوڑا سیڈاں تے کر کے وکھرا کر دیو، بیٹا تسی اتحاد توڑ دیو اپنا۔ آ جاؤ بزرگو، تسی آ جاؤ، ایتھے آ جاؤ، ماشاءاللہ ماشاءاللہ۔
بس انہوں نے وکھرا وکھرا بٹھا دیو گھر نہیں بھیجنا انہوں نے بھی دین دی ضرورت ہے تسی تھوڑا جا قریب ہو جائے جزاک اللہ جزاک اللہ ایویں پنجابی جی کہتے تھوڑا جا پیڑ بنا چھوڑو ماحول بنا چھوڑو تھوڑا گرامی قدر اج دی تواڈی اور میری ملاقات دا سبب او سن بھائی محمد راشد مرحوم توجہ جڑے دار فانی نو خیر بات کہہ کے تے دار بقا دی طرف تشریف لے گئے جتھے اسی سارے نے جانا دل منے پھر بھی جانا ہے تے دل نہ منے پھر بھی جانا کل من علیہا فان ہر چیز تے اللہ نے فنا دا پیرا لایا وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ صرف باقی رہنی ہے اللہ کی ذات اللہ لا الہ الا ہو الحی القیوم جو جمع ہے اس مرنا ہے جو آیا ہے اس جانا ہے جو کڑیا ہے اس بھجنا ہے موت جوانی نہیں ویکھدی بڑھاپا نہیں ویکھدی ذات پات نہیں ویکھدی مرن لئی ضروری نہیں کہ بندہ 70 سال دا ہوئے ضروری نہیں کہ بندہ بیمار ہوئے ضروری نہیں کہ بندہ جوان ہوئے ضروری نہیں کہ بندہ پردیس جائے موت کسی گھڑی بھی آ سکتی ہے کسی ٹائم بھی آ سکتی ہے شکر گڑھ جانا ہوئے تو پنڈوں دے بندہ پہلے جیب ہتھ مار دے بھی زیادہ راہ ہے کرایہ شرایہ ہے اے شکر گڑھ جان واسطے بندہ جیب ہتھ مار دے کہ کدے رکشے والے دے سامنے بس والے دے سامنے شرمندہ نہ ہو پٹرول پمپ والے دے سامنے شرمندہ نہ ہو جڑا اتنا لمبا سفر ہے اس واسطے کی جوڑے ہیں بھائی سانو شیطان نے ایک پٹھی مت لا چھڑی ہے بھی اے جہان مٹھا تے اگلا کنے ڈٹا اپنے ہاتھاں نال راشد صاحب نو دفن کیتا ہے اپنے ہاتھاں نال اودے تے مٹی پائی ہے اپنے ہاتھاں نال غسل دیتا ہے اپنے ہاتھاں نال روانہ کیتا ہے تے مٹی تے پا کے پانی چھڑکا کے 4 پتیاں پھلاں دیاں سٹ کے تے شیطان نے سانو پتہ کی آکھیا اجے ہو گیا ہے اپنا بڑا ٹائم بھئی جہان مٹھا تے اگلا کنے ڈٹا یہ سارے سبحان اللہ کو تے میں دساں او کنے ڈٹا کچھ نہیں ہوندہ صحت تو بھی اچھی ہوندی ہے تے ایمان بھی تازہ ہوندہ ہے ذرا سبحان اللہ تھوڑا جا اچھی کہہ چھڑ تھوڑا جا اتنا زور ہو لا چھڑا اے جہان مٹھا بھئی اگلا کنے ڈٹا ساری دنیا نے نہیں ڈٹا مولانا آسم صاحب نے نہیں ڈٹا مولانا مظفر صاحب نے نہیں ڈٹا کامران صاحب نے نہیں ڈٹا شبیر عثمانی نے نہیں ڈٹا توڑے جو کسی چودھری سردار نمبردار اچھے نیوے نے نہیں ڈٹا لیکن آؤ ایک ہستی دا میں تو تعارف کراواں جیڑی کہندی ہے میں ڈٹا میں جہاں رو ڈٹا اللہ و دستی دا نا کیے فرمایا جی دا کلمہ پڑھ دے ہو او کون ہے آمنہ دا لالے محبوب رب ذوالجلالے رحمت للمالا مالے بدر الدجائے شمس الضحائے خیر الورائے بلغ العلائے کشف الدجائے لا يمکن الصلائے حبیب کبریائے احمد مجتبائے محمد مصطفائے شب اسراد دلہائے مکین گنبد خجرائے ساکی کوثر شافع محشر بہتر و برتر آمنہ دا دلبر عبداللہ دا نور نظر خیر البشر محمد تے احمد تے عاقب تے حاشر تے ناشر مزمل مدثر طٰہٰ تے یاسین تے مہجبین کائنات دا امام جنگاں دا سلطان سب تو اعلیٰ سب تو بلند و بالا کملی والا آپ تو بعد رب نے لایا نبوت دے خزانے نو تالا جڑا نام مننے ہو دا دوواں جہان وچ منہ کالا فرمایا میری ذات اعتبار کرو میں اگلا جہان ڈٹھا
دی اکھاں نال ویکھ آیا میں جہنم بھی اکھاں نال ویکھ آیا میں جزا بھی ویکھ آیا میں سزا بھی ویکھ آیا کی پوچھ دے ہو میں خدا ہی ویکھ آیا تسی کی کیتے ہو اے جہان بیٹا اگلا کنے ڈٹا میرے تے اعتبار کرو میں ڈٹھا نماز پڑھو تے جزا دیکھیے نہ پڑھو تے سزا دیکھیے اچھی گل کرو تے جزا دیکھیے بری گل کرو تے سزا دیکھیے بھئی سود کھاؤ تے میں سزا دیکھیے سود تو توبہ کر لو تے میں جزا دیکھیے یتیماں نال پیار کرو میں جزا دیکھیے یتیماں دا مال کھاؤ میں سزا دیکھیے میں ہر چیز ویکھ کے آیا تے میری زبان تے اعتبار کر لو جنت بھی ہے دوزخ بھی ہے سزا بھی ہے جزا بھی ہے تے جڑا حضور دا عاشق ہوئے انہوں چاہیے ہے پھر نبی دی گل مان کے تے جنہوں نبی آکھیا ہو کرے تے جتوں روکیا اتھوں رک جا اے زندگی ہے کہ جتوں نبی روک جاؤ جتے آکے ٹر پڑ ایک نبی دی ادا نال پیار کرو حضرت علی جڑے علی نو جان دے ہو تے من دے ہو او مسکرا کے سبحان اللہ کہو تے باقی جڑے نہیں من دے ہو تشریف لے جاؤ اگر کوئی میرے پیر علی انہوں نہیں مندہ تے انہوں دی محفل نہیں اے علی والے دی محفل ہے کیونکہ صدیق والے اسی فاروق والے اسی عثمان والے بھی اسی تے علی والے بھی اسی حضور نے فرمایا منافق تے مومن دی پہچان کرنی ہوئے علی دا نام لو چہرے تے وٹ پہ جائے تے منافق کے پھلا وانگو چہرہ ہوئے تے مومن اس بات پہ چھت تے بیٹھے ہو تے ذرا سبحان اللہ اونچی کہو تاکہ نیڑے کوئی حال نہیں آج بھئی تسی میرے خیال ناراض ہو میرے نال یا تسی ہو نہیں ہے میں سور بھی لانا ٹینشن نہ لو کیونکہ ساری جنہیں تو لٹیا سورے سے بے سورے آنو کو جنتا کوئی جائے 25-30 لاکھ روپیہ بھائی یہ سوردہ ہے گردہ نہیں ہے اتنی اچھی سبحان اللہ کہو کہ میرا شک دور ہو جائے اے سارے حیدری بیٹھے ماشاءاللہ حضرت علی دی عادت طریقہ تھی کہ جدو بھی آپ گھوڑے تے اتے چڑھ دے سن گھوڑے تے اتے سوار ہوندے سن تے جدو بھی سوار ہوندے سن تے مسکرا پہندے ایک دن ساتھیاں کیا درجی ایک گلتے دسو حالات جی ہو جائے مرضی ہون جنگ ہوئے حالات گرمی ہوئے تپج ہوئے پیاز ہوئے دپر ہوئے ادر ہوئے تسی گھوڑے تے بہندے ہوتے ہستے کیوں ہو میں نے دو راز سمجھ آئے نے ایک میں اپنے والوں کہہ رہے ہیں تو ایک علی والوں ایک حضرت علی نے فرمایا ہونا ہے میں اتے بہ کے دسنا واہ سواری ہوندی اتے بہن واسطے نہیں تسی موٹر سائیکل سے تلو لنگ دے ہو سواری ہوندی اتے بہن واسطے تے دوسری گل ایک دن میں آقا دے نال جا رہا سا ایک دن میں حضور دے نال جا رہا سا آقا بھی پیدل میں بھی پیدل میرے محبوب نو سواری پیش کیتی گئی تے میرے آقا سواری دے اتے سوار ہون لگے تے کسے گل تو حضور مسکرا پے تے جدو حضور مسکران دے سن تے اللہ جنت دے 8 دروازے کھول دیندا سی جدو حضور مسکران دے سن تے جنت دیاں ہوراں نغمے گاندیاں سن جدو حضور مسکران دے سن تے جنت دے فرشتے خوشیاں منا دے سن کیونکہ جس دے ہسیاں پھول کھڑ پیندے تے میں کو اٹھے جگ سارا سورج جس تو شرما کھاوے او دا حسن سی اتنا پیارا سورج جس تو شرما کھاوے او دا حسن سی اتنا پیارا ویسے میرے آقا بڑے سونے سن آقا نہ مسکران پھر بھی سونے لگ دینے آقا بیٹھے ہون تے سونے لگ دینے آقا چل دے ہون تے سونے لگ دینے آقا مسکران دے ہون تے سونے لگ دینے آقا امت دے غم وچ
صبح دے ہون تے سونے لگدے نے بلکہ حضور دی سیرت سنیے صورت سنیے جیڑی گلی چ میرا نبی لگ جاوے او گلیاں سونیاں ہو جاندیاں نے جس غار میرا نبی قدم رکھے او غار سونا ہو جاندا ہے نہیں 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 کیا خوبا کیا تھی کسی نے کہ ازل تو سکھدیاں سن جیڑیاں قربت دی لذت نو قدم رکھے آئے جا سونے او غاراں مسکرا گئیاں قدم رکھے آئے جا سونے او غاراں مسکرا پئیاں اے کون آیا جدے آیا بہاراں مسکرا پئیاں اے کون آیا جدے آیا بہاراں مسکرا پئیاں میرے آقا دا حسن بھی سونا سیرت بھی سونی کردار بھی سونا گفتار بھی سونا میرے آقا دا تاج بھی سونا معراج بھی سونا مزاج بھی سونا محمد دا میلاد بھی سونا ہے میرے آقا دا سینہ بھی سونا پسینہ بھی سونا میرے محبوب علیہ السلام دا جلال بھی سونا جمال بھی سونا کمال بھی سونا مکتی مکائیے میرے سونے دا کالا ملال بھی سونا ہے میرے آقا دی زندگی دا ایک ایک لمحہ اللہ نے سونا بنایا ہے تے بے عیب بنایا ہے تے لارے بنایا ہے کیا خوبا کہتی کسی نے خوشبو بھری فضائے سونا جو آ گیا ہے خوشبو بھری فضائے سونا جو آ گیا ہے ہوٹھاں تے مرحبا سونا جو آ گیا ہے ہنجواں تے ہو کے آندے ہنجواں تے ہو کے آندے سیلاب ٹل گئے نے دختر کشید سارے عذاب ٹل گئے نے دیاں دے سر ردائے سونا سونا جو آ گیا ہے سونا جو آ گیا ہے ہر گلستان دے اندر ڈیرے بہار لینے ہر گلستان دے اندر ڈیرے بہار لینے صلی اللہ دے نغمے پھلان گنگنائنے صلی اللہ دے نغمے پھلان گنگنائنے بلبل دی صدائے سونا جو آ گیا ہے سونا جو آ گیا ہے بیمار کھل گئے نے لاچار کھل گئے نے درداں دے مارے جگتے ہر درد بھول گئے نے سب نو ملی شفائے سونا سونا جو آ گیا ہے سونا جو آ گیا ہے میرے محبوب علیہ السلام کھوڑے دے اتے بہن لگے حضرت علی فرماندے نے میں حضور دا چہرہ ویکھ رہا سا حضور دا مکھڑا ویکھ رہا سا اے سونا مکھڑا اے سونا مکھڑا تے کالیاں زلفاں تے لیندیاں لٹکو ہولارے یار نبی دے لوگوں قسمت والے جڑے تک تک لین نظارے انگلی دا جے کرے اشارہ تے چل ٹکڑے ہو جاوے ویکھ کے سونی صورت اس دی تے سورج بھی شرماوے اوے سیر کرے تے عرش تے جاوے
بخشاوے اس تو بعد قیامت تائیں اور نبی نہ آوے اس تو بعد قیامت تائیں اور نبی نہ آوے حضرت علی فرماندے نے شیر جلی فرماندے نے حق دے ولی فرماندے نے نبی دا ویر فرما رہے آئے صحابہ دا مشیر فرما رہے آئے بڑا ضمیر فرما رہے آئے صاحب شمشیر فرما رہے آئے ساڈا پیر فرما رہے آئے جنہاں دا علی پیر ادھر اونچی سبحان لاکھن باقی تھلے ویکھن ساڈا پیر فرما رہے آئے میں آقا وال ویکھیا آقا مسکرا کے گھوڑے دیتے بہ گئے او دن گزرے تے اج تک جدو بھی علی کہندا ہے میں گھوڑے تے بینا مینوں حضور دی ادا یاد آ جاندی ہے میں مسکرا کے حضور دی سنت زندہ کر لینا وا اے صحابہ سن جڑے حضور دی ایک ایک ادا تے جان دیندے سی اس لئی میرے دوستا جے نبی نو مننا ہے پھر نبی دی بھی مننی ہے نبی نو مننا ہے پھر نبی دی بھی مننی ہے جتھے نبی روکے رک جانا ہے جتھے نبی ٹورے ٹر جانا ہے مسجد نبی دا ماحول ہے آقا منبر تے بیٹھے نے سامنے صحابہ بیٹھے نے آقا خطبہ پہ دیندے نے حضور دی زبان پاک وچوں نکلیا جڑا جتھے ہے اوتھے بہ جائے میں محمد صلی اللہ علیہ وسلم کوئی خاص گل کرنا چاہنا ایک صحابی حضور دا دیوانہ پروانہ مستانہ برزانہ وہ مسیح سے آ رہے ہیں ایک قدم پوڑی دے اتے رکھے آئے ایک تھلے رکھے آئے تے کنہ تے آواز پہ گئی حضور دی جڑا جتے ہے اوتھے بہ جائے ہن صحابی دے عقل تے عشق نے جھگڑا شروع کر دیتا عقل کوئی نہیں ذرا پیر تھلے والا اتے رکھ تے ایزی بہ جا عشق کوے نا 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 جتھے نبی روکی ہے اوتھے رک جا ایک پیر اوپر تے ایک تھلے اوکھا ہو جا پر نبی دی آواز نو اگے پیچھے نہیں کرنا ہن کڈا اوکھا بیٹھا ہونا صحابی ایک پیر جو تھلے ہو تب بہ جائے انہیں کہ اوکھے ضرور ہونے لیکن حضرت سلطان باؤ فرما دے لے کہ حضرت محمد رسول اللہ دے غلامہ دا کیتا کی سی یہ تو ساں سبحان اللہ کہو تے چلو میں بابا جی دے کولو ترجمہ کرا لینا ایڈی گرمی دے ظاہر صاحب سلطان باؤ دا شیر پڑھنا سمجھو 4 کلو دیسی گھیو ضائع کر چلو تسی سبحان اللہ کہو تو میں ٹرائی مارنا شاید پار ہو جائے جو دم غافل سو دم کافر سانو مرشد پڑھایا
کمایا مرن تھی اگے مر گئے باہو مرن تھی اگے مر گئے باہو تا مطلب نو پایا عثمانی 100 دفعہ زور لایا میری ہو تو بھی صدقے تو تھوڑی سبحان اللہ تو بھی صدقے تو میرے خیال ہے شعر اس بچے میں سمجھ آ رہے تھے اللہ نیک بنائے حافظ بنائے قاری بنائے ماں پیو دکھاں دی ٹھنڈک بنائے تو رزق کی برکت عطا فرمائے ہن سبحان اللہ کہو تے اگلی گل کر آواز پہ گئی کنا تے اوتھے ہی حضور دا دیوانہ بیٹھ گیا ناراض نہ ہونا 5 ٹائم ساڈے کنا تے بھی آواز پیندی ہے پیندی کہ نہیں پیندی حی علی الصلاۃ حی علی الصلاۃ حي على الفلاح حي على الفلاح الصلاة خير من النوم الصلاة خير من النوم اے بھائی میں درمیان جو اذان تاں پڑھی ہے جو بار بندہ ایک کوئی میں کہے بھئی یہ کیڑے ٹائم دی اذان ہے جڑی دیگر ویلے فجر ہو رہی اللہ میں ساری اذان پڑھ کے کرندا تیرے میرے کنت آواز پہنچ دیئے موت یاد ہوندی تے نماز نہ چھڑ دے موت یاد ہوندی تے بہناں دے حق نہ کھاندے موت یاد ہوندی تے دیاں دے حصے نہ کھاندے موت یاد ہوندی تے بھائیاں دا دل نہ تڑپاندے موت یاد ہوندی تے بھائی بھائی کولوں بائی کاٹ نہ کردا خدا را وقت ہی اپنے بھائیاں دا احترام کر ٹائم اپنیاں بہناں دا احترام کر وقت ہی اپنیاں دیاں دی عزت کر اج ٹائم ایک دوجے نال پیار تے محبت کر زندگی ہے تے اپنے ماں باپ دی خدمت کر اس وقت کے باپ مرے سر ننگا ہوئے تے ویر مرن کنڈ خالی ماں باج محمد بخشا اے کون کرے رکھوالی پوچھ لو راشد صاحب دیا ویرانو چلے گئے نے تے یاد کر کے رو دے نے تے کہندے نے بھائی بھائیاں دے اے بھائی بھائیاں دے ہار ونڈاں دے تے بھائی بھائیاں دیاں باواں سر دا تاج باب محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں اے سر دا تاج باب محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں اے سائے سائے جوڑ سنگت دے ڈٹھے
شکلاں یاد نہ رہیاں عیداں تے اوے عیداں تے جب راتاں آئیاں تے سب لوگ گھرانوں آئے جڑے ہتھیاں آپ دفن آئے وہ نہیں آئے محمد بخشا جڑے ہتھیاں آپ دفن آئے سبحان اللہ کہتے ہو رہا ہے روشنی پڑھ لو اس بار اذان بھی چھوڑ دیں زندگی بے وفا ہے بھائی آج نہیں تو کل سارے نے جانا لیکن اگر اللہ دے نبی نال پیار تے محبت ہوئے تو پھر نبی جتوں روکے رک جانا چاہیے میرے آقا تیرے آقا نے جتوں جتوں روکیا ہے منع کیتا ہے وہ تو رک جانا چاہیے پر رکے گا وہ جڑا قدر جاندا ہے رکے گا وہ جڑا نبی نو مندا ہے نبی دی مندا ہے رکے گا وہ جڑا اللہ نو مندا ہے اللہ دی مندا ہے میں کہنا کہ انسان جدو دنیا تو جاوے قبر چ جاوے تے فرشتے حساب منگن نان فرشتے اودی زیارت کران آن ملائکہ اودا دیدار کران آن کہ اے دیکھو محمد دا غلام پتہ لگ جائے کہ اے او بندہ ہے جنہیں حضور دی مننی سی یا خوب واقعہ سی کسی نے کہ قبر وچ فریق پہ جانا قبر وچ فریق پہ جانا اے خاصاں دا تے عاماں دا قبر وچ فریق پہ جانا اے خاصاں دا تے عاماں دا کفن میلا وی نہیں ہونا محمد دے غلاماں دا کفن میلا وی نہیں ہونا محمد دے غلاماں دا جنہاں لئی سونے فرمایا اینوں چھوڑو اے میرا اے اسے لئی دعا کھل جانا اے جنت دے مقاماں دا اس لئی میں کہہ رہا ساں کہ میرے دوستا چھڑ جانی ہے دنیا تجھے ڈولی پہ کر کے سوار جنگل کو لے جائیں گے ہو تیار جنگل کو لے جائیں گے تیری ڈولی کا رنگ رنگیلا تجھے روئے گا سارا قبیلہ تجھ پہ ڈالیں گے گلوں کے ہار جنگل کو لے جائیں گے ہو تیار جنگل کو لے جائیں گے ہنزہ صاحب تے دے بھائی راشد صاحب دے بارے ایو ہی کر سکتے نے کہ ٹر گئے یار اے ٹر گئے یار محبتاں والے تے نال ہی لے گئے ہاسے دل نہیں لگدا یار محمد تے جائیے کیڑے پاسے
محمد تے جائیے کیڑے پاسے لے او یار حوالے رب دے تے مل لو جاندی واری اس ملنے نو یاد کرے سو تے روسو عمراں ساری لے او یار حوالے رب دے تے مل 4 دناں دے اس دن عید مبارک ہو سی تے جس دن پیر ملان گے لے او یار حوالے رب دے تے لمبی پئی جدائی روز قیامت پھر ملان گے تے ہور امید نہ کائی میرے محبوب نے اشارہ فرمایا تے صحابی اوتھے ہی بہ گیا حضور نے جیڑی گل کرنی سی کر لئی میرے آقا دی نگاہ مبارک پہ گئی اپنے دیوانے تے اللہ دا قرآن کہندے امتی مشقت وچ ہووے میرا سونا برداشت نہیں کردا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم میرے آقا امتی نو کنڈا لگے تے ہوئی برداشت نہیں کر دے حضور دی نگاہ پہ گئی میرا دیوانہ اوکھا ہو کے بیٹھا ہے تے دھپے بیٹھا ہے حضور نے اشارہ فرمایا میرے وال آوے میرے یارا کی گل ہے نبی بٹھایا تے بہ گیا نبی بلایا آ گیا اے صحابہ زندگی ساڑھے لے نمونہ آ گیا حضور دا صحابی حضور پوچھتے نے کوئی منت مننی سی کوئی نظر مننی سی کوئی سکھنا سکھیا سی اے جاؤ کے بہن دا صحابی کہندا نا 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 حضرت ابو دردہ کہنے آقا کوئی منت نہیں سی مننی کوئی سکھنا نہیں سی سکھیا بس تواڈی آواز میرے کنا تے پہ گئی میرے عشق نے مینوں باہر والا قدم اندر نہیں رکھن دیتا تے اندر والا باہر نہیں رکھن دیتا درد مندوں سے نہ پوچھ کہاں بیٹھ گئے درد مندوں سے نہ پوچھ کہاں بیٹھ گئے تیری محفل میں غنیمت ہے جہاں بیٹھ گئے میرے مقدس سامعین میں دور چلا گیا اے جہان مٹھا اگلا کنے مٹھا حضور فرماتے نے میں مٹھا خبردار نماز نہ چھوڑنا سزا بڑی سخت ہے خبردار بہن داغ نہ کھانا سزا بڑی سخت ہے کیونکہ شالا مرے نہ ویر کسے دے تے نہ ہون نمانیاں بہنا جس بہن دا ویر نہ کوئی اس دنیا تو کی لینا دیاں لئی پردیس وے بابلی تے پترا لئی جگیراں چپ رہنا مو کچھ نہ کہنا ہے دیاں دیاں تقدیراں میرے معزز سامعین بہن دا حق نہ کھاویں اے کونے نو حضرت شیما کہندے نے کوئی ٹائم ہے تھوڑا حضرت شیما رضی اللہ تعالیٰ عنہ حضور دی رضائی بہن حضور نے فوج بھیجی علاقہ فتح ہو گیا اس علاقے میں حضرت شیما دا خاندان بھی رہندا سی سارا قافلہ تے خاندان قید ہو گیا حضرت شیما بھی قید ہو کے آ گئیاں آپ جدو حضور دے خیمے کل گزریاں تے خیمے
خیمے وچوں خوشبو آ رہی سی اوتے رک کے کہندیاں نے وے سپاہیو دسو تواڈے چیف دا نام کی ہے تواڈے سردار دا نام کی ہے انہاں کہا بی بی تو کی لڑ پوچھ کے کہندی مینوں پتہ لگ گیا ہے انہاں کہا تین کیویں پتہ لگ گیا فرمایا اس خیمے جو جڑی خوشبو آ رہی ہے حضور دا پسینہ بھی خوشبودار سی حضور جی تو لنگ جاندے سن خوشبو ہی خوشبو ایسے خیمے وچوں جڑی خوشبو آ رہی ہے اے میں سکی ہوئی ہے جاؤ جا کے اپنے محبوب نو دسو تیری بہن قید ہو کے آئی ہے صحابہ ایک دوجے دے منہ ول ویکھ کے کہن لگے حضور دی تے بہن ہی کوئی نہیں حضور تے کلے جمے نے نہ رل کے ویر جمے نہ بہن جمی ہے اے دعویٰ پہ کر دیئے اندر گئے صحابہ آقا ایک خاتون قید ہو کے آئی ہے تے کہہ دیئے میں بڑے محبوب محمد دی بہن فرمایا بلاؤ اندر آ گئی حضور اس طرح نیوی پا کے بیٹھے نے شرم و حیا دا سرما لا کے بیٹھے نے ختم نبوت دا تاج پا کے بیٹھے نے حضور بیٹھے نے تے رو کے کہہ دیئے سن وے ویرا اپنے دکھڑے پہ سنا دیئے اے سن وے ویرا تے بدر منیرا تے عالم دیا سردارا میں ہاں بین رضائی تیری تے تو ہے ویر ہمارا حضرت شیما رو کے کہندیاں نے ہن تو بن گیا ہے پیر جگاں دا تے مل گئی شان اچرا صحابہ تیریاں پکڑ لے آندا اے قوم قبیلہ میرا اچھا تو شیمائے میرے محبوب کھڑے ہو گئے ساری کائنات جدے اشارے تے رک جائے جدے آکے سورج لگ دے جدے آکے چن لگ دے جدے آکے تارے لگ دے نے جدے آکے پتھر لگ دے نے جدے آکے حجر لگ دے نے جدے آکے شجر لگ دے نے ساری کائنات جدے لئی رک جاندی ہے آج حضور خود کھڑے ہو کے حضرت شیما دا استقبال بے کر دے نے ایتھے بس نہیں میرے آقا نے اپنی چادر مبارک میرے آقا نے اپنی چادر مبارک جنہوں قرآن کہندہ یا ایوہ المزمل حضور نے چادر بچائی فرمایا میری بہن اے دے اتے بے صحابہ ایک دوجے دے موال ویکھن لگ پے غیر مذہب دی مائی ہے حضور نے پاک چادر تے بٹھائی ہے اے پتنی کتھوں آئی ہے کہ ہو جی چال چلائی ہے حضور فرمان لگے تسی نہیں جان دے میں جاننا میں جدو نکا جیا سا حضرت حلیمہ منو چک کے لے گئی سن اے او پہنے جڑی منو ہتھاں تے چک کے لوریاں دین دی اے لوری شیما دین دی اے لوری شیما جھولا جھولا کے دین دی اے لوری شیما جھولا جھولا یا ربی اب کی لانا محمد فرما کے ہینا جھولاون جھولے ویرے نے سجدے ہینا جھولاون جھولے ویرے نے سجدے اے بھیڑا نو ویر کنے پیارے نے لگ دے شیما دا پیار دساں لوری سڑا کے لوری شیما جھولا جھولا کے اور کہا کے کہن لگیاں نہ تواڈا نان کیوں کچھ لگدا ہے نہ داد کیوں کچھ لگدا ہے نہ اے نال کوئی خونی رشتہ ہے اینا پیار شیما تو اپنے رل کے جمے ہوئے ویر نال نہیں کر دی جتنا تو مکے دے یتیم نال کرنی ہے رو کے کہندی ہے نسلوں نہ چاچے بابے شک نہ کائی اساں تا تائیوں
تیجڑی اس دے ناویں لائی کھچدی ہے ڈوری ویرا جھولے وچ پا کے دیندی ہے لوری سیما جھولا جھولا کے آقا نے بچپن یاد کیتا آقا نے لڑکپن یاد کیتا حضور نے حال حوال پوچھیا دکھ سکھ ونڈیا بہن دے نال بہنا موئے دیا جان تے متھے تے بٹنا پایا کرو بہنا چھٹیاں گزارن آن تے اے نہ کراں کہ اپنے پالاں کہ تیرے پالاں بہن دی کل پٹی تے پستول رکھ کے اسے معاف نہ کرایا کرو ویسے میں تہاڈی گل نہیں کیتی میں سیال کوٹ تو پرے دی گل کر رہا ہوں تسی سارے بہناں دا حصہ دے کے آئے بیٹھے ہو میں تہاڈی گل نہیں کردا میں سنیا ہے کہ تہاڈے پنڈ والے ماشاءاللہ بالکل بہناں دا بالکل حصہ پورا پورا دیندے نے بلکہ کچھ اپنے والوں بھی دے دیندے اے تہاڈا بیڑا ترے میں جاننا سارے ہن ایک دوجے نوں کونی مار کے کہندے نہیں مولوی نوں کنے دسیا میں آسمان تو نہیں آیا میں بھی تہاڈے وچوں ہی ہاں نا حاجی صاحب جمعہ پڑھن لئی پہلی صف وچ بیٹھے نے اسے حاجی صاحب دی بہن کچہری وچ کیس کیتی کھڑی ہے حاجی اورا میرا حصہ نہیں دیندے حاجی صاحب میرا حصہ نہیں دیندے حج بھی کیتی جاندے ہو تے لہو بھی پیتی جاندے ہو کھا کے مال یتیماں دا تے بھج مسیتی جاندے ہو چھری تے میری نفساں تے دمبے کیتی جاندے ہو ہڑ دلاں دے سیدے نہیں تے ٹوپیاں سیتی جاندے ہو فرض بھلائی بیٹھے ہو تے نفلاں نیتی جاندے ہو کوئی تے دسو بابا جی ایک کیتی جاندے ہو اے جڑیاں گلاں تے مولا آسم شاہ صاحب ساڈے تے کس نے ویلا کرانی توبہ سب لڑ جائے جو سچی گل تے ویل کرا جائے کیونکہ سچی گل جڑا کرے پتھر پیندے نے پیسے کتوں لبدے نے لیکن مال آوے نہ آوے خدا راضی ہو جائے مصطفیٰ راضی ہو جائے ہو سکتا ہے کسی نو میری گل سن کے احساس پیدا ہو جائے اپنی بہن دا حصہ واپس کر دے لوگ سانو فون کر کے پوچھتے ہیں یقین جانو میری بہن چھٹیاں گزارن واسطے ساڈے پنڈ آئی ہے یہ نماز پوری پڑھے یا کسر پڑھے میں کہا جے تے جناب اور سارا حصہ معاف کرا لیا تے دی جداد ہونے تے کوئی نہیں پھر مسافر ہے پھر دو پڑھے جے کوئی ادھا پلا مرلہ ہو دے نام ہے تے پھر پوری پڑھے نہیں جو کوئی تے میری بہن نے میں معاف کر دیتا ہے میں کہا سبحان اللہ انہیں سارا کوئی معاف کر دیتا ہے ایک مرلہ تو بھی بہن نو معاف کر دے میں نو زندگی انگلینڈ بھی گیا انج دا بندہ نہیں لبیا جنہیں بہن نو کلا معاف کر چھڑیا سارے یتیم بھرائی نے جیدہ تو میں کلمہ پڑھے آخری گل کرن لگا ہن تو میری تقریر پسند نہیں ہونی جیدہ تو میں کلمہ پڑھے آئے او دیکھ بہن دی کی پیا قدر کر دے صلی اللہ علیہ وسلم حال حوال پوچھیا اچھا بہنے دس کی چاہنی ہے فرمایا چانا میں کیے دسنا میں تو نو کیے میرے تیرے صحابہ نے میرا سارا قبیلہ جڑا سی گرفتار کر لیا ہے تے میرا سارا مال لے کے آئے نے حضور فرماندے نے تیرا مال واپس کر دے ہیں جی واپس کر دیو تے صحابہ نو حضور وانڈ چکے سڑ مال تقسیم کر چکے نے مالے کا نہیں فرمایا بھی میرا مشورہ ہے میری بہن دا مال واپس کر دیو واہ صحابہ تڑے پیار تو قربان جاواں انہاں کا سنیا سانو مال پیارا نہیں سانو آمنہ دا لال پیارا نہ رشتے ضروری نے نہ یار ضروری نے نہ رشتے ضروری نے پوچھ لو مولانا آسم شاہ صاحب نو میری زندگی دی شاید پہلی تقریر ہے جڑی میں گونگے مجمع نال پیا کر یقین میرنا تو نہ کوئی بولے تو میں تقریر میں ہوندی نہیں لیکن تھوڑا نال پیارے نہ ہو گیا تسی بولو نہ بولو میں تھوڑے تے پڑھی جانی ذرا کہہ دیو سبحان اللہ نہیں تے پھر گل تے بن جانی نہ رشتے ضروری نے نہ یار ضروری نے دن حشر نو اے دن حشر نو بخشش لئی سرکار ضروری نے دن حشر نو بخشش لئی سرکار ضروری نے جنت جے تو چاہنا
معزز سامعین حضور نے حضرت شیمہ دا سارا مال واپس کر دیتا تے شیمہ کہندی ہے سونے میں باہر اپنے قبیلے نال وعدہ کر کے آئی ہوں کہ پریشان نہ ہوا میرا ویر بڑا لجپال ہے سانو رہائی مل جائے گی ساڈا مال ہی مل جائے گا تے انہوں نے مینوں مینے مارنے نے کہ تیرا سکوت نکل آیا لہذا تیرا تے مال واپس ہو گیا ساڈی تے کوئی گل نہ بنی آقا میں سفارش کرنی ہاں میرے قبیلے دا بھی سارا مال واپس کر دیو حضور نے بہن دی سفارش مان کے سارے قبیلے دا مال واپس کر دیتا ہن باہر آئی شیمہ خوش خوش ہو کے کہندی ہے میں نہیں سی کہندی میرا ویرا لجپالے میں نہیں سی کہندی میرا ویرا بڑیاں شاناں والا ہے میں نہیں سی کہندی میرا ویرا بڑا باخلاق ہے میں نہیں سی کہندی میرا ویرا بڑا پیارا تے سونا ہے دیکھو حضور نے میرا مال بھی واپس کیتا ہے تہاڈا بھی واپس کیتا ہے حضور فرماندے جاؤ او کہن لگے ہن کتے جانا ہے ہن تینوں نال نال رکھنا ہے پڑھ لو لا الہ الا اللہ شرماؤ نہیں جاؤ انکار کر دیں سرمایہ کرو قیمت کر دیں سرمایہ کرو ذرا کلمہ تے ذرا کھل کے پڑھو لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ میرے دوستاں زندگی دا پتہ نہیں کیڑے موڑ تے مک جائے اچھے اعمال کر کے اللہ دے سامنے جا نمازاں لے کے اللہ دے سامنے جا روزے والی دولت لے کے اللہ دے سامنے جا حیا والی دولت لے کے اللہ دے سامنے جا سچ تے حق والی دولت لے کے اللہ دے سامنے جا عدل والی دولت لے کے اللہ دے سامنے جا حقداراں دا پورا پورا حق ادا کر کے اللہ دے سامنے جا تسی نہیں جانے تے ٹر میں بھی جانے لیکن راشد بھائی دا درد جتنا زاہد صاحب تے انہاں دے بھائیاں تے انہاں دے والدین نو اتنا ہور کسے نہیں ہو سکدا کیونکہ دکھیے دی گل اے دکھیے دی گل دکھیا سندا تے سکھیے منہ کی خبراں سجن جناں دے تر جاندے نے اور روون ویکھ کے قبراں سجن جناں دے تر جاندے نے اور روون ویکھ کے قبراں یا ایھا النفس المطمئنہ انج دی موت مریے آخری ٹائم ہوئے تے فرشتے آواز مار کے اکھن یا ایھا النفس المطمئنہ اے نفس مطمئنہ ارجعی الی ربک راضیہ مرضیہ لوٹ اپنے رب دی طرف اس حالت وچ کہ اج تو اللہ تے راضی اللہ تیرے تے راضی فادخلی فی عبادی وادخلی جنتی میری دعا ہے کہ اللہ راشد مرحوم دے درجات کو بلند فرمائے انہاں دی قبر نو جنت دے باغاں وچوں باغ بنائے ساڈے رفیق سفر علماء